ماں بولی حسن دا اوہ بازار اے جیہدے وچ سوتر دی اک اٹی لے آؤن والے دا ناں خریداراں وچ پے جاندا اے۔ پنجابی ادب جیہڑا تصوف، اخلاق تے معاشرے دی بھلائی توں شروع ہوندا اے، ایہدی جھولی وچ ایسے پھل نیں جنہاں دی اج تک خوشبو گھٹ نہیں سکی۔ ساڈی مراد پنجابی دا مان تران پروفیسر ڈاکٹر محمد عارف نون صاحب نیں۔ اوہ سٹیج تے آ کے پنجابی ماں بولی بارے اپنے وچاراں دا اظہار کرن۔ مینوں رب رسول دے مگروں اپنا دیس پیارا اے۔ مینوں رب رسول دے مگروں اپنا دیس پیارا اے۔ میری عزت، میری غیرت اس دا چن تے تارا اے۔ میری عزت، میری غیرت اس دا چن تے تارا اے۔ ایہہ میری روح، میرا جسم تے میری پوشاک نی ماں اے۔ ایہہ میری روح، میرا جسم تے میری پوشاک نی ماں اے۔ وطن اے ہیر میری تے میں اس دا ہاں چاک نی ماں اے۔ ایہہ بولی جے مان وطن دا، ایہہ ایمان جے میرا۔ ایہہ بولی جے مان وطن دا، ایہہ ایمان جے میرا۔ دنیا دے نقشے اتے ہے پنجاب دا ناں۔ دنیا دے نقشے اتے ہے پنجاب دا ناں۔ پڑھ پنجابی تے لکھ پنجابی، تیری اچی ہووے شان۔ ماں بولی دا مان ودھاویں، ودھسی تیرا مان۔ ایس بولی نوں چھڈ کے سجنا، ننگ نموس ونجاویں نہ۔ کجھ نوں لبھنا غیراں کولوں، بند بوہا کھڑکاویں نہ۔ جے کر چھڈیا اپنا ڈیرا، جے کر چھڈیا اپنا ڈیرا، کجھ نہیں رہنا پلے۔ جھاتی ماریاں غیر دے بوہے، سارنج پیندے نیں کھلے۔ اج یتیم پنجابی دسے، ہولی ہو گئی ککھاں توں۔ کنڈ وڑا کے پتر لنگھدے، انھے ہو گئے اکھاں توں۔ کنڈ ولا کے پتر لنگھدے، انھے ہو گئے اکھاں توں۔ میاں عبید الرحمن صاحب۔ چلو، محسن صاحب سن لین، میاں صاحب اٹھی گئے۔ فر فر انگلش بول کے ایویں کر نہ قد اچیرا۔ فر فر انگلش بول کے ایویں کر نہ قد اچیرا۔ کس دھرتی نے جمیا تینوں، کیہڑا ماں پیو تیرا؟ چپا چپا دیس میرے دا، وانگ پھلاں دیاں کلیاں۔ ایس دھرتی دیاں اٹاں روڑے، جیوں سونے دیاں ڈلیاں۔ فضل شاہ تے وارث باہو، بلھا، بین، اقبال۔ ایس دھرتی دے پتر پنجے، دے گئے اوج کمال۔ کاما بن جا ماں بولی دا، سر تے بنھ لے پگ۔ کاما بن جا ماں بولی دا، سر تے بنھ لے پگ۔ وانگ مریداں دنیا ہوسی، ریساں کرسی جگ۔ ایس بولی دے دشمن جیہڑے، کی اوہناں توں سڑنا؟ اپنا فرض نون نبھائیے، نہ ڈرنا نہ جھکنا۔ جگت گیر ماں بولی دیہاڑ، اسی اپنی جبھ وڈھا کے ہک بولی بولی۔ اسی باہروں جنتاں لبھیاں، ماں گھر وچ رولی۔ 21 فروری اوہناں شہیداں دی یاد وچ منایا جاندا ہے، جنہاں اپنی ماں بولی لئی 21 فروری 1952 نوں ڈھاکہ یونیورسٹی وچ ہک ڈھاہ کے گولیاں کھادیاں سن۔ اوہناں دی ایہہ قربانی جگت گیر پدھر تے دوجیاں قوماں نے انج پروان چاڑھی بھئی اوہناں دے شہیدی ڈے نوں جگت ماں بولی دیہاڑ دا مرتبہ دے دتا ہے۔ ماں بولی دیہاڑ اسانوں اوہناں شہیداں دی قربانی چیتے کروا کے ایس گل لئی تیار کردی اے بھئی جے کر کدے ماں بولی تے کوئی اوکھا ویلا آوے تے اوہدے سپوتاں نوں سروں پیروں لاہ کے دھاڑویاں دے سامنے ہو کے اوہدی راکھی لئی جان دینی پوے تے کنیں نہ کتران۔ ماں بولی دیہاڑ دا ایہہ سنیہا ہر جی، ہر ڈھانی تے ہر طبقے نوں چیتے رکھنا چاہیدا ہے۔ ایہنوں مناون دا ایہو سب توں سچا تے سچا ڈھنگ اے۔ جیہڑیاں قوماں وچ زبان دی حکمرانی نہیں ہوندی، اوہ سدا ذہنی غلام رہندیاں نیں۔ سانوں نویں علم وی سکھنے چاہیدے نیں، پر اپنی زبان، ادب، ثقافت، کلچر تے لہتر بہتر نہیں بھلنی چاہیدی۔ گونگا پنجاب اپنی زبان منگدا اے۔ باقی تناں صوبیاں وانگ پنجاب وچ ذریعہ تعلیم ماں بولی پنجابی وچ ہونا چاہیدا اے۔ ایہدی منگ پوری کرن لئی سارے پنجابیاں نوں بھرواں کردار ادا کرنا چاہیدا اے۔ جیہڑی وچ وراثت دے گئی مینوں میری ماں، میں پنجابی چھڈ نہیں سکدا میرے ادب دی تھاں۔ اے سی صاحب دی موجودگی دے وچ نا تھوڑا جیہا ٹائم تاں میں 2-4 منٹ اتے لیندا پیاں، لیکن 5 فروری نوں یوم کشمیر ڈے I, اس دوارا چھٹی، تے ساڈی قوم جیہڑی اے نا، اوہ چھٹی تے بڑی راضی رہندی اے۔ بہرحال، اس محفل دے حوالے نال، اس تقریب دے حوالے نال، اس پنجابی مجلس دے حوالے نال میں سرکاری سطح تے، عوامی سطح تے اور کالج دی سطح تے مودی نوں اک سنیہا دینا چاہنا۔ میرے نال رلیا اے۔ تینوں مان اے عارف اصلے تے، میرے رب تے ہن بھرواسے۔ کر ظلم نہتے کشمیریاں تے، تیرے فوجی ہسدے نیں ہاسے۔ تینوں اپنے کیچ دا شیشہ اے، میتھوں پچھ نہ ڈھیر خلاصے۔ اساں 65 دی جنگ اوداں جت لئی آ، جدوں ایٹمی طاقت ناسے۔ 27 فروری 2019 نوں وی اوہناں ٹنگ اڑائی آ۔ توں من یا نہ من، ساری من گئی اے دنیا۔ توں من یا نہ من، ساری من گئی اے دنیا۔ ساڈے فوجیاں تیری کڈھ چھوڑی لمب اے۔ بڑا مان ایٹم دا کردا ایں توں مودی، کی جاتا ای ساڈا گورا بڑدا بمب اے؟ آخری نظم اے، اس توں بعد فیر بچے۔ توں مودی نہیں، توں موذی ایں، او تینوں کیں سردار بنایا اے؟ توں مودی نہیں، توں موذی ایں، تینوں کیں سردار بنایا اے؟ باندر نوں دھوتی بنھ بنھ کے کسے تخت تے آن بٹھایا اے۔ میں منیا تیری کھوپڑی وچ تیری گھٹیا سوچ شیطان ہوسی، تیرے کالے دل دے مندر وچ نفرت دا کوئی بھگوان ہوسی۔ تینوں علم وی نہیں جنگ لگ پئی تاں اس جنگ دا کی نقصان ہوسی۔ نہ روون والا کوئی بچسی، تیرا بھارت انج ویران ہوسی۔ کیویں جذبے ہوندے نیں راٹھاں دے، ابھی نندن نوں سمجھایا اے۔ توں مودی نہیں، توں موذی ایں، تینوں کیں سلطان بنایا اے؟ رکھ اپنی عقل ٹکانے تے، لت ساڈے نال اڑاویں نہ۔ تیرے گدڑاں ورگے فوجی ہن، ساڈے شیراں نال لڑاویں نہ۔ تینوں ہک دو تحفے بھیجے ہن، کوئی ہور جہاز اڈاویں نہ۔ او نت معافی مل نہیں سکدی، ایہہ غلطی قطعاً دہراویں نہ۔ ساڈا دین اے امن پسندی دا، تینوں ایہہ پیغام اپڑایا اے۔ توں مودی نہیں، توں موذی ایں، تینوں کیں سلطان بنایا اے؟ نہ ڈھیر چلاک تے چترا بن، تیرا پتھ تے پیچ وکھی ونجنا اے۔ اس گھٹیا چال تے جال اندر توں آخر آپ ولی ونجنا اے۔ توں آہدا ایں کوئی مسئلہ اے؟ ایہہ مسئلہ جگ دا تھی ونجنا اے۔ بھاویں توں نہیں، تیرا پیو ہووے، تیتھوں ایہہ کشمیر کھسی ونجنا اے۔ ابن قاسم وانگوں اج تائیں بھیناں نوں کوئی ویر نہ ملیا۔ کتنیاں بدل حکومتاں گئیاں، ساڈا سانوں کشمیر نہ ملیا۔ والسلام۔